تے حیدر پتہ کنوں کہندے نے؟ حیدر کرار۔ حیدر کرار کنوں کہندے نے؟ جس وقت حضرت علی کرم اللہ وجہ کریم مرحب دے نال مقام خیبر تے، حضرت علی نے فرمایا کل میں جھنڈا انہوں عطا فرماواں گا جے دے نال اللہ اور او دا رسول محبت کردا ہے، او اللہ اور او دے رسول نہ محبت کردا ہے۔ دو گلاں فرمائیاں ایتھے، ایک نہیں، اے نہیں فرمایا کہ او اللہ اور دے رسول نہ محبت کردا ہے، فرمایا او اللہ اور دے رسول نہ محبت کردا، اللہ اور دا رسول او دے نال محبت کردا ہے۔ تے جدو جھنڈا عطا فرمایا نا تے لے کے کوڑے تے بیٹھ کے جدو خیبر نو چلے تے اگے مرحب دے نال جس وقت ٹاکرا ہویا تے انہیں سوال کیتا کہ تیرا نام کی ہے؟ چونکہ مرحب پہلوان اور جرت و بہادری دے عرب دے اندر چرچے سی، تے حضرت علی نو پوچھن لگیا تیرا نام کی ہے؟ تے حضرت علی نے اے نہیں فرمایا میرا نام علی ہے، غور نہ حدیث پاک دے الفاظ نہیں ہے، روایات دے اندر اے نہیں فرمایا علی ہے، آپ نے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے، اے فرمایا۔ تے حیدر پتہ کنوں کہندے نے؟ حیدر دا معنی کی ہے؟ قربان جائیں حضرت فاطمہ بنت اسد آپ دی والدہ محترمہ نو جنہاں نے آپ دا نام حیدر رکھیا، کمال انہاں دی فراست، فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ تے شیر جڑا نا شیر اے دے عربی دے اندر 100 تو زائد معنی نے، اگر یہ مشرق نو منہ کر کے بیٹھا تے دا نام ہو رہا ہے، مغرب نو بیٹھا تے ہو رہا ہے، اٹھیا تے نام ہو رہا ہے، مونس ہے تے نام ادا لگ ہے، مذکر ہے تے لگ ہے، بچے نے تے لگ، مختصر ہے۔ جس وقت شیر اٹھدا ہے تے شکار نو دیکھدا ہے تے انہوں دیکھ کے شکار کرن دی نیت کردا ہے نا، تے عرب اس وقت انہوں عباس کہندے نے، انہوں کی کہندے نے؟ عباس۔ تے جس وقت وہ شکار کرن واسطے دوڑدا ہے تے اس وقت عرب انہوں حمزہ کہندے ہیں، او دا نام کی ہے؟ حمزہ۔ تے جس وقت انہوں پکڑ کے او دی بوٹی بوٹی کر دندا اس وقت عرب شیر نو حیدر کہندے ہیں۔ فرمایا کہ میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ تے ایک گل کہن تو بعد حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ کریم نے او دے سر دے وچ جن نے خود، جس طرح سی ہیلمٹ موٹر سائیکل والا، اس طرح ہیلمٹ انہوں عربی تے اندر خود کہندے نے، انہیں وہ پہنیا ہوا سی، کتنا وزنی اور کتنی اس نے وزنی کتنے منظرہ پہنی ہوئی سی۔ حضرت علی نے ایک وار سر دے وچ کیتا تے 2 ٹوٹے کر کے سڑ دیتے، اور ایویں کیتا جے میں ناپ کے نا فیتے دے نال، ادھا جسم ادھر تے ادھا ادھر۔ فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے، انہوں کہندے نے حیدر کرار، شیر خدا علی المرتضیٰ۔